اگو عشق نے میری تنائی لٹ لئی سبحان اللہ عشق دے محکم میں وڑیا اگو عشق نے میری تنائی لٹ لئی میں گیا سا ندیم بھائی میرے وان ویکھنا ہے میں گیا سا عشق تو تاد لے وان اگو عشق نے میری رسائی لٹ لئی میں گیا سا عشق تو تاد لے وان اگو عشق نے میری رسائی لٹ لئی اور عشق لٹیا کئی ولیا سبحان اللہ سلطانی نبی کون ہے علی کون ہے علی دے منن والا ہاتھ اٹھاوے اے دعا عالم دی سلطانی اے دعا عالم دی سلطانی نبی کون ہے علی کون ہے حکومت تے حکمرانی نبی حکومت تے حکمرانی نبی کون ہے علی کون ہے حکومت تے حکمرانی نبی کون ہے